چاہے او مال دا تکبر ہوئے، عہدے دا تکبر ہوئے، حتیٰ کہ اگر علم دا تکبر بھی انسان دے اندر آ جائے گا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یحشر المتکبرون یوم القیامہ، قیامت والے دن ایسے متکبر بندے نو رب دی عدالت اندر پیش کیتا جائے گا، اس حالت اندر پیش کیتا جائے گا کہ چونٹیاں دی مانند ہوں گے۔ اللہ انسان تو اس بندے نو چونٹی بنا دے گا اور ہر جگہ ذلیل ہوئے گا، رسوا ہوئے گا۔ رسوا ہون تو بعد پھر اللہ تعالیٰ اس متکبر بندے نو کل قیامت والے دن جہنم دے بولس نامی گھڑے دے اندر داخل کر دے گا۔ اللہ دے رسول جی بولس نامی گھڑا ایک قید خانہ کیسے؟ فرمایا ایسا قید خانہ جتھے جہنم دی اگ بھی ابالے مار دی پئی، اور ایسا متکبر بندہ کل قیامت والے دن آپ صلی اللہ علیہ وسلم فرماندے جہنمیاں دی پیپ اس بندے نو پلائے جائے گی۔